خزانے اپنے چوں دیسی مولا، پراہنے ایہہ جیہے کوئی نت نہ آندے نیں۔ واہ واہ۔ خزانے اپنے چوں دیسی مولا، جی۔ پراہنے ایہہ جیہے کوئی نت نہ آندے نیں۔ جی۔ تے مندری شادی دی ویچ کے وی سجن دی راہواں سجا چھوڑاں۔ واہ واہ، واہ واہ۔ تے مندری شادی دی ویچ کے وی سجن دی راہواں سجا چھوڑاں۔ ہاں ہاں۔ شعر ویکھسو کہ ایہہ راگ رنگ ہن یا ڈھول چمٹے، جی۔ خوشی دے موقعے تے سوہنے لگدے نیں۔ واہ واہ۔ ایہہ راگ رنگ ہن یا ڈھول چمٹے، خوشی دے موقعے تے سوہنے لگدے نیں۔ واہ واہ۔ ایہہ سب کجھ ہوسی پر اس دے آیاں، فی الحال بس گنگنا چھوڑاں اے۔ واہ واہ واہ۔ ایہہ سب کجھ ہوسی پر اس دے آیاں، واہ۔ فی الحال بس گنگنا چھوڑاں اے۔ ہائے ہائے، واہ۔ اور دینہہ وی لاہن دے نیڑے ہے پر، واہ۔ ویکھو چرکا اوہ ٹریا ہووے۔ جیو۔ دینہہ وی لاہن دے نیڑے ہے پر، ویکھو چرکا اوہ ٹریا ہووے۔ ایہہ دل تے اکھیں دا جھٹ تاں پوندا اے، باہر جھاتی تاں پا چھوڑاں اے۔ واہ واہ۔ ہائے ہائے ہائے۔ ایہہ دل تے اکھیں دا جھٹ تاں پوندا اے، باہر جھاتی تاں پا چھوڑاں اے۔ اور کتھے آیا اے کوئی آون آلا، ایہہ گھر منحوس اے تے کاں وی کوڑا اے۔ ہائے ہائے ہائے۔ کتھے آیا اے کوئی آون آلا، ایہہ گھر منحوس اے تے کاں وی کوڑا اے۔ جے کل وی کوٹھے تے آ کے بہندا اے تاں تیلی دوہاں نوں لا چھوڑاں اے۔ ہائے ہائے۔ اگلے پہراں دا کاں بلیندا اے، غریب خانہ سجا چھوڑاں اے۔ آہا۔ بہاری پلکاں دے نال جھپ جھپ آ ای جاون بہوا چھوڑاں اے۔ واہ واہ واہ، بہت محبتاں جناب۔ ابراہیم اعوان صاحب جی، ویلکم جی آیاں نوں جی۔ ابراہیم صاحب، کافی لوگ فرمائش کر رہے ہن، پردیسیاں دے حوالے کوئی شعر کرو، پردیس دے۔ اس توں وڈی پردیسیاں دی کیہڑی آئی دل بات؟ جی، اوہ ساری گل شعر دے وچ آ جاندی اے جی۔ تے میں ہک ہور شعر تہاڈی سماعتاں دی نذر کردا پیاں کہ مجبوریاں ہن تاں تینوں ہن، اوہ شکل وکھائے تاں کس توں۔ جی۔ مجبوریاں ہن تاں تینوں ہن۔ جی۔ اوہ شکل وکھائے تاں کس توں۔ اوہنوں کھڑیاں سنگتاں لدھیاں ہن، تیرے مگر ونجائے تاں کس توں۔ واہ واہ۔ اور اوہدا بخت لطیف عروج تے ہے۔ جی۔ بھکھے نال نبھائے تاں کس توں۔ جی۔ تینوں گن کے اپنیاں نوکراں وچ اوہ جو لیک لوائے تاں کس توں۔ ہائے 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 ہائے۔ تینوں گن کے اپنیاں نوکراں وچ اوہ جو لیک لوائے تاں کس توں۔ جیو جیو۔ استاد جی، راجہ نعیم صاحب دی دبئی توں فرمائش ہے، لطیف سلام جناب راکھا۔ جی سائیں، راجہ نعیم صاحب دبئی توں، بڑی محبتاں جناب۔ کہ بندے آہدن ہے تسکین ہوندی جدوں سجناں کول ونجیوے۔ واہ۔ تے افکار کنارے کر ویندن جداں ہسدا یار وکھیوے۔ ہاں ہاں۔ پر مینوں اپنے ذہن دا مشورہ ہے۔ جیو۔ نہ کہیں نوں راز دیویوے۔ لطیف سلام تے رب راکھا، بس اتنی سنگت رکھیوے۔ واہ واہ واہ۔ لطیف سلام تے رب راکھا، بس اتنی سنگت۔